اللہ تعالیٰ نے جب سارے سال چند اوقات حیض و نفاس کے معاملات تو علاوہ منکوحہ بیبیاں تے اپنی لونڈیاں دے اللہ تعالیٰ نے معاملات جائز رکھے نے. کوئی اللہ دے حلال نو حرام نہیں کہہ سکتا جڑا آکھے گا وہ کافر ہے. تانوں پتہ نہیں محرم دے وچ شادی دی ممانعات دے قصے بیان کر کے بے غیرت ملا تانوں کفر والے پاسے لے جا رہے نے, کافر کر رہے نے بے ایمان. اللہ دے حلال نو حرام ملا بہن تو کر کے نہ سکتا. ملا حنیف مویشی بے ایمان دا بچہ راول پنڈی دے رہن والا اس حرام زادے نے بکواس کی تھی. ایک نعت خان ہے خیر پیسے لے تے کیوں ہے لیکن وہ سردا قادری لیکن کم وہ سنیا والا کیتا ہے بھی شادی دا موقع اس کا بنیا اس دی شادی تے کیتی ہے محرم دے مہینے چ تے اے ہلکا ہو تے پے گیا کتے طرح چھٹ کے او میں آکھا سور دا بچہ میرے اکے سوال دا جواب دے. اللہ نے جدوں حلال فرمائیاں نے ساریاں راتاں تے سارے دن سوائے حیض تے سوائے نفاس دے بے ایمانہ رب دے حلال کیتے ان کو حرام کر کے میں سکنا ہے. یہ میں جڑی گال کڈی ہے اس شیعہ دے پٹھو واسطے کڈی ہے. وہ جڑا بے ایمان دا بچہ یہ محرم الحرام دیا شادیاں دے خلاف فتوی دین دیا سور دا بچہ کافر کرن دیا قوم نو اللہ دے حلال دے نو حرام کہہ کے تے لوگاں نو اس دے اوتے مائل پیا کردا ہے کفر. سمجھ آئیے گل دی. انہاں نے آدھے سنی ہون دا اظہار کردے ہوئے ثبوت دیندے ہوئے ثابت کیتا ہے کہ اساں سنی ہیں. سانو اللہ تعالیٰ جدوں حلال کیتا ہے او ادھر ویکھو اگر یہ ہوئی گل ایک پاسوں کی آخدے نے محرم دے 9 تاریخ نو امام قاسم دی شادی انہیں ہے کہ نہیں کسا بیان کردے نے. اچھا تے بے ایمان دیو بچیو جیڑا حسین پاک امام قاسم دی شادی کیتی ہوندا 9 محرم نو تے صورت سی اودے تو روکی کیوں دے جو امام پاک دے عمل دی مخالفت کیتی ہوندے ہو. توجہ ہے مینوں اے دسو اس وقت کربلا دے حالات و واقعات سارے سامنے ظاہر نہیں. روایتاں نے انہاں وچ ملاوٹاں بھی نے صحیح بھی نے ہر گل 2 3 4 پاسے لے کے جاندی ہے. لیکن یہ دس حسین پاک دیاں تے اکھاں اگے سارا منظر ہے سی کہ نہیں تے پھر آدھے بتیجے دی شادی آدھے بیٹی دے نال فرماؤندے نے پے ہیں حسین پاک کیا انہاں نوں نہیں سی پتا بے بدل تے انہوں نے شہید ہو جانا. توجہ ہے نالے تے حدیثاں یہ بیان نہیں کیتیاں گئیاں کہ امام حسین پاک نوں سارا پتا سی میں اتنے جا کے شہید ہو جانا ایویں. پھر ایک گل کرو ہوں ایک گل دسو یا تو آخو امام قاسم کی شادی جہی تھی سنائی وہ جھوٹھی ہے تو یا یہ من جاؤ بغیر تو کہ محرم میں شادی جو حسین کرتے دکھائی ہے تو جڑا نہ کرے شادی وہ بغیرت حسین کا دشمن ہے. سمجھ آئیے گل کی. ہاں جی حقیقت یہ آئی ہے کہ نہ وہ شادی والی بکواس انہوں کی سچی ہے امام قاسم کی شادی والی بکواس انہوں کی سچی ہے تو نہ ہی محرم الحرام کی شادی کی ممانعت والی بکواس انہوں کی سچی ہے. دونوں جھوٹ ہیں. سمجھ آئیے گل کی. سچ کی سچ یہ ہوئی ہے کہ اللہ تعالی دیاں حلال کردہ رات. ہاں اتنے تو بادشاہ رواج بنے ہوئے نے آخر جی محرم آ گئے نے چلو میاں دھی نو پیکے تے لے آؤ جا کے محرم آ گئے پھٹے منہ تھوڑے. نہ رب روکیا نہ رسول روکیا نہ شریعت کے کسی امام روکیا تمہیں خیر ہے. شیعہ کی طرف پھیلائی ہوئی بکواس وہ محرمہ دے دیاں 40 دن بھمے اتھا تھا کتے والی کار لاکا ماردا پھرے جویں چھٹیاں پھردیاں ہوندیاں نے انہاں دے مگر بھوکدا پھرے تے مڑ ہٹ تے تیری اپنا اس عورت جڑی بیوی ہے اودی ال کیویں او ویکھے گا جیسے ہر گھاٹ کا پانی پی کے آیا کھڑوتا ہوے گا اس لیے گھر کی مرغی میں کیوں ویندا ہے سمجھ نہیں آئی گل دی. یہ کافر دے منصوبے نے تے یہودی دا سارا تو بڑا پتر شیعہ جی
اس واسطے او دے ہر ایک حربے وچ بے غیرتی لکی ہے، ہر ایک حربے وچ اسلام دی دشمنی لکی ہے، انہاں دے ہر ایک عمل دے وچ اسلام دی نفرت تے حقارت لکی ہے۔ خبردار انہاں تو بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ۔ اللہ تعالیٰ تواڈے ایمان دی سلامتی فرمائے آمین بجاہ نبی الامین۔ میری تقریر نال اگر کسی نو سوال ہوے، اونج تے بہتے تے ساڈے درویش بیٹھے نے، لیکن موڑ بھی جے اگر کوئی غیر فکری بندہ بیٹھا ہوے وہ پوچھ لوے گل تے میں آدھی گل دی وضاحت کر دیواں۔ اگر کوئی میریاں گلاں دے میریاں کیتیاں گلاں دے خلاف کوئی کسی دے ذہن وچ اعتراض ہوے تے او میرے کول ہن پوچھ لوے جی، تاکہ میں اس نو جواب دے کے کہ میں اس دے دل نو ٹھنڈ پا دوں۔ مجھ تے امید ہے ہاں اچھا شعر سنا بہو سلطان دا اصل اج پڑھیا نہیں ہے تو بہو سلطان